اگر ویلا منڈا ساری ویڈیو دیدا پے نا تے اے تورا سی فین ہے فین تے تورے کافی سارا السلام علیکم دوستو کیا حال ہے ٹھیک ہو تبیا ٹھیک ہے میرا نام ہے دلبر خان تے اج دی مزیدار ویڈیو شروع کرنے ہے او ہو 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 ایرے کوئی میرا شیر بنا ہے میں مرے کھان تا صحیح بلا آیا ہوندا جنگلی کھیر پیواں تے کھیر تے میں پیتی کھنا میں وڈا جنگلی آوں کنے او ال سادے کنے وڈا جنگلی کیویں پڑ سکدے تے میں بیٹھا میں کھٹ دے اوتے تلو شور آون پے کہ ایک دم نہ بالے لڑائی پے گئے دے دے بال اج سکول تو چھٹی ہوئی کہنی تے بال تے کیوں لگے پن کیا کرنا ودن وال رکھے نے تا کو پوچھ دے کو نے کو دروازہ کھول اے ڈٹھی اج سے بال دا ٹھیک تھے پن دوستو اے سارے گھر دا باہرلا ویو اے اے اپنا گھر اے وے دیکھو اے ایتھوں دے رخت اے اے گلی شلی اے باہروں دا ماحول جہاتی ماحول اے بال ودن وے انہاں کنے پوچھ جائیں کیا کرن دا بندا اوے کیا کھیدے پے او تساں شور کم چھے کھتے کیا ہی رہی وے کیا ہی وے او شکل دکڑا جڑا کوئی گل نہیں کرتا دوستو ان دا شور ہے بکے پہ پیان میں اتوں بھنا میں کہ پتہ نہیں کیا تھی گئے تے کی کھیدے ہو رہے ہو تھا سمجھ نہیں آ رہی تواڈی پتہ نہیں بھنا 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 ویور تو کو بھائی گڈ نیوز دیوا ہے کہ ویلے منڈے دا نا فین مل گیا سا کو بہاولپور سارے شہر دے وچ ساری اے بستی دے وچ بھائی ویلے منڈے دا ویڈیو دے رہنے تو لیکن اے دس وے کیا ہے تو نا فین ہے نا جی کتے ویڈیو دے ویلے منڈے دے موبائل دے دی موبائل دے بھائی اچھا جی ویلے منڈے پر فین کھڑے وے بھائی تیرا گھر میں نو تیرا کیا ہے بھائی محمد عبداللہ محمد عبداللہ میرے پیو دا نام نہیں دسدا تو ویور اے ویلے منڈے دا فین ہے وے بہاولپور تو ہے تے نا اینے اپنا دسے ویڈیو میں کو ہن بھول کے ویڈیو دے وچ ہے نا ایندا تے ویلا منڈا اگر دے دا پیندی ویڈیو اون فین دا ویلے منڈے تے کافی سارا میں خود وی فین ہوندا تے اے چھوٹا بال تھی تے یار ویلے منڈے کو اسلام ہے اوندے نا چھوٹے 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 بال دے دل جی اج کل ویلا منڈا تھی تے او سائیں اے والا ہے ہوتے وے بلا نہ تو کو کہ جنگلی وے کیا کہنا ہوتا ہے تو ہیں کھڑ وے کر اجا نہ تے کو ہاں مراد کھڑی وے کھڑی وے پورے او بھی ہوئے اے رات اخیر بھی تے بالٹی بھی خالی اے نال کھیر پیوان آیا ہوتا ہے ویور ابا آ گیا تے میں کو نہ چوک تک چھوڑا او میں نہ پیچھا اے کڑے کرا دی ہوئی او کو پانی لواون نہ پے تے تے میں کو موٹر سائیکل نہ چوک تک چھوڑا تو میں گڈی تے لگا ویسا والا وینے آیا کو چھڑے نے یاری کر کے خیر خیر چلو چلو آؤ کارانہ چکا میں کچھ تیان یہ ویور میرا ابا ہی میں نا تھوڑا شکلو تھوڑا بڑھڑا لگ دے لیکن بڑا نوجوان ہے میرے کو موٹر سائیکل پنجی چلوے سا ہی کرے تالا لے لے تالا اللہ کے شروعات میں تنا بند
چوک تے ابے کو چھڑنا بل بند کیتی کھڑے دی موٹر سائیکل لو لو کک ਵਾਰ ਆ ਗਏ ਰੋਡ ਤੇ ਅੱਪੇ ਕੋ ਛੋੜ ਦਿੱਤੇ ਦੇਖ ਰਹੇ ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਹੈ ਵੀਰ ਅੱਪੇ ਕੋ ਛੋੜ ਤੇ ਵਲ ਦੁਬਾਰਾ ਘਰ ਆ ਗਿਆ ਤੇ ਇਹ ਚਾਬੀ ਇਹ ਤਾਲਾ ਖੁੱਲਣਾ ਵੀਰ ਮੋਟਰਸਾਈਕਲ ਅੰਦਰ ਕਰ ਗਏ ਨੂੰ ਵੀਰ ਮੋਟਰਸਾਈਕਲ ਤਲੇ ਖੜਾ ਤੇ ਉੱਤੇ ਆ ਗਿਆ ਤੇ ਨਾਸ਼ਤਾ ਕਰਨ ਟਾਈਮ 11 ਦਾ ਥੀਨ ਆਵੇ ਨਾਸ਼ਤਾ ਕਰ ਤੇ ਉਹ ਤੋਂ ਬਾਅਦ تے اج دی ویڈیو تھوڑا مزیدار لگی ہو سے میرے چینل کو سبسکرائب کر گنو ملتے ہیں نیکسٹ ویڈیو تے اللہ حافظ بائے بائے